شعری اکٹھ پنجاب ہاؤس دی رونق نیں۔ محبتاں بھرے ایہہ اکٹھ جتھے پنجاب دی رہتل تے شعری ریت نوں زندہ رکھن دا فرض نبھا رہے نیں، دل دیاں گلاں، موسم دے رنگ، محبت بھرے جذبے تے سماج نال جڑے مسئلیاں سنے ہر اوہ گل جیہڑی حیاتی نال جڑت رکھدی اے، اوہنوں ساڈے شاعراں اپنیاں لکھتاں دا حصہ بنایا اے۔ ہو رب دا اوتار سی اوہ، کوئی شاہکار سی اوہ، اسیں جیہڑے مکھ تے مرے۔ رب دا اوتار سی اوہ، کوئی شاہکار سی اوہ، اسیں جیہڑے مکھ تے مرے۔ دن سی گزار لئے نیں، یاراں باجھوں سار لئے نیں، بُتے ساتھوں جیویں نیں سرے۔ رانجھے آکھیا خیال نہ پوو میرے، سپ شینہہ فقیر دا دیس کیہا۔ کونجاں وانگ ممولیاں دیس چھڈے۔ ہائے۔ اساں ذات صفات تے بھیس کیہا۔ کل جو پتر ساوے سن اوہ، اج تاں سُکدے جاندے نیں۔ دن حیاتی والے ہولی ہولی مُکدے جاندے نیں۔ سوہنیاں شکلاں عقلاں والے، میرے جی نوں بھاون والے، بندے خبرے کاہنوں مٹی ہیٹھاں لُکدے جاندے نیں۔ ماں پنجابی تے پچھان دین والی ماں بولی وی پنجابی۔ تینوں جنم دین والی ماں پنجابی تے پچھان دین والی ماں بولی وی پنجابی۔ ہن سانبھ لے میجرا اپنی ذمے واری تے بچا لے توں ماں بولی پنجابی۔ ہن سانبھ لے میجرا اپنی ذمے واری تے بچا لے ماں بولی پنجابی، تاں بچ جاوے گا اپنا پنجاب تے پنجابی۔ لکھ پنجابی، پڑھ پنجابی، بول پنجابی بول۔ مٹھڑے مٹھڑے رس پریچے، مٹھڑے مٹھڑے رس پریچے ماں بولی دے بول۔ لکھ پنجابی، پڑھ پنجابی، بول پنجابی بول۔ شعری ریت زندہ سماج دی نشانی ہون دے نال نال اپنے ویلے دی مکمل تاریخ دا درجہ وی رکھدی اے۔ ہر زمانے دا شاعر اپنے آل دوالے دے حالات اپنی شاعری راہیں محفوظ کردا اے۔ اوہدیاں گلاں اپنی ذات دے نال نال پورے سماج دا بیان ہوندیاں نیں۔ پنجاب ہاؤس ہر پنجابی دا گھر ہے، خواہ اوہ دنیا دی کسے نکرے وسدا ہے، پنجاب ہاؤس اوہدا اپنا ہے۔ ساڈے لہندے پنجاب چ پنجابی نوں محفوظ رکھن واسطے، بچاؤن واسطے تحریکاں دا مرکز وی پنجاب ہاؤس ہے۔ اج وی سانوں پنجابی بولی، پنجابی رہتل تے ساڈے پنجاب دی جو تاریخ ہے، اوہنوں بچاء لئی اجیہیاں لہراں دی لوڑ ہے۔ اینے سال بعد ہلی وی چاہندے ہوئے وی کہ ایہہ کیوں ہویا، کس طرح ہویا، سانوں کافی کجھ پتہ ہیگا، پر فیر وی اسیں ایہدے توں کوئی سکھیا نہیں لے رہے۔ میں آس کردا ہاں اور ارداس وی کردا ہاں کہ ایہہ آپسی پیار ودھان دا سانوں کوشش کرنی چاہیدی ہیگی ہے۔ ایتھوں بارڈر دے آپسی بزنس نوں کھولن دی کوشش کرنی چاہیدی ہیگی ہے۔ امید کردا ہاں کہ شاید ایہہ کدی ہو جائے۔ پنجاب ہاؤس دا بنیادی مقصد تے ٹیچہ ایہہ وے کہ اسیں پوری دنیا دے پنجابیاں نوں جوڑ کے رکھیے۔ 47 جیہڑے پھٹ لگے، رل مل کے اوہناں تے مرہم رکھن دی کوشش کریے۔ اور ساڈی حیاتی دا مقصد وی بنیادی ایہی ہے کہ محبت، پیار نوں ونڈیا جائے، دوستاں تک پہنچایا جائے اور دوستاں نال مل کے اوہ تمام رنجشاں دور کرن دی کوشش کیتی جائے جیہڑیاں ساڈے چ اختلاف دا سبب بنیاں سن۔ پنجاب ہاؤس شعری روایت نوں اگانہہ ودھاؤن دا جیہڑا فرض نبھا رہیا اے، بولی تے رہتل دے ناں اتے بنن والے اداریاں دا وی فرض اے کہ اوہ اس ریت نوں اگانہہ ودھاؤن، تاں ہی ساڈی رہتل تے ساہت دا ودھا ممکن ہو سکے گا۔